السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی مچھی جیہڑی اے پتھر چٹ کے ہٹدی اے۔ بجلیاں دے بل وی اسی دتی جانے آں تے کاں کاں وی لائی ہوئی اے۔ رکھاں دی کیڈی موج ہوندی سی۔ ویہڑے کھلے ہونے، وچ رکھ لگے ہونے، تھلے منجیاں پا لینیاں۔ توں میں وی آ کے بہہ رہنا، ٹھنڈیاں ہواواں لگنیاں۔ باہر پیلیاں چ رکھ ہونے، تھلے ڈھور ڈنگر بنھنے، آپ منجی ڈاہ لینی۔ اوہ چھڈیا رکھ، آ بیلی میرے دی ڈھاری اے، میں اوتھے گیا۔ اوہ رکھ پٹاندا پیا۔ میں اوہنوں پچھیا، سنا لاگھے واگھے دی؟ آہندا، ہور تاں سارا کجھ ٹھیک اے، گرمی بڑی لگدی اے۔ لے بھئی گرمی توں آپ خریدی اے۔ آہندا، نہیں، میں تاں رکھ پٹاندا پیا۔ ڈاڈیا، رکھ پٹائے نیں تے تینوں گرمی لگدی پئی نا۔ دسدے نیں بھئی 10 رکھ لگے ہون نا، تے اک پونے ٹن اے سی دے برابر ٹھنڈک اے، مڑ تے اوہ قدرتی۔ تے اے سی دی اوہ گیس دا خرچہ، اوہدا اوہ بجلی دا خرچہ، کوئی خرابی ہور بن جاوے تے اوہ پیسے لگے، تے مڑ تے اوہ نری بیماری۔ اے سی تے رہن والا بندہ باہر نکلے نا، تے ایں لگدا جیویں کھٹا ڈڈو ہوندا اے۔ چمچی رات دی نہیں اوہندے منہ تے ہوندی۔ چار قدم ٹرے تے ہپھ جاندا اے، ساہ چڑھ جاندا سو۔ مڑ اتوں تتیاں دوائیاں کھانیاں شروع کر دتیاں۔ ڈاکٹراں دے خرچے، شفا تاں مڑ اللہ دینی ہوندی اے۔ اوہ جیویں کوئی بندہ سی، اوہ مریض لے کے ڈاکٹر صاحب کول چلا گیا تے ڈاکٹر صاحب نے پیراں توں لا کے سر تیکر اوہندے ٹیسٹ کیتے تے آہندا، مینوں شک پوندا اے بھئی تیرا جگر ہی نہ خراب ہویا تاں۔ مڑ آہندا، مینوں شک پوندا اے جے تیرے گردے ہی نہ فیل ہو گئے تاں۔ تری واری ویکھ کے ٹیسٹ آہندا، مینوں شک پوندا اے بھئی جے تینوں مورکا تاپ ہی نہ ہویا تاں۔ اوہ بندہ آہندا بھئی ڈاکٹر صاحب غصہ نہ کرے، بھئی اسی تاں غریب بندے آں، ماڑے بندے آں، اینا خرچہ ساڈا کرا لیا نے تے ہالے تیکر تہانوں شک ہی پوندا پیا، مرض کائی نہیں لدھی۔ آہندا، توں کون ایں؟ اکھے میں جیہڑا ہاں نا، میں مریض دے نال آیا۔ آہندا، تیرے رنگے بندے ہوندے نیں جیہڑے نال آندے نیں، اکھے اوہ مریض نوں ٹھیک ہی نہیں ہون دیندے۔